جی تمام دوستوں میری طرفوں عید مبارک، تو جناب عید کے حوالے نال تھانوں کوئی چند دوڑے سنانا کہ عید الاضحیٰ دا چند سن کے گیا دل کملا گھبرائے، پے چاکو چھڑیاں تیز ہون ہوسی سنت خلیل ادائے، تو میرا کفن خرید کے جب آون کرو لگدیاں نو اے اطلاعے، ادے بکرے کسن عید دے دیں ادے کسنا آصف شاہے، ادے کسنا آصف شاہے کہ ساڈے سامنے عید دا نام نہ چاہ ساڈے لکھن چ غم لکھی گئے، تقدیر دے سخت ولونیاں وچ ساڈے زلفی سجن کھڑی گئے، تے خوشیاں دی جا تے رب دی طرفوں اور سانو رون فقط ڈئی گئے، اور جنہ نال مناونی عید آسے او مٹیاں ہیٹھ دبی گئے، او مٹیاں ہیٹھ دبی گئے۔ تے دوسری گل ہے دوستو کہ رنجگیاں ہوندیاں رہندیاں نے، ناراضگیاں ہوندیاں رہندیاں، لیکن عید کا وڈا دن ہوندا ہے، اس دن ہر ایک نو عید مبارک ملو، تے کچھ وچ ایسے بھی ہوندے نے دوست جڑے نہیں ملدے، تے انہاں دی نظر کر کے کہ ساڈے ہو کے سجن تے عید دے دیں ساڈی کار پر چول نہ سکے، کیڈے کافر دلان سجنا دے ساڈے صبر نو تول نہ سکے، تے پکے دتے ہوئے جندرے روسیاں دے وڈے دیں وی کھول نہ سکے، دو لفظان عید مبارک دے ساڈے نال او بول نہ سکے، ساڈے نال او بول نہ سکے۔ جناب میری مزید ویڈیو حاصل کرن لئی جناب تسی میرا یوٹیوب چینل رائے آصف جاوید او ضرور سبسکرائب کرو، تے جناب مزید اچھی اچھی ویڈیو حاصل کرنے لگی جناب لائک شیئر کمنٹ کرو، سونے اللہ دے حوالے، اللہ حامی و ناصر۔